بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج میں اک ویڈیو ویکھن ڈیا ساں تے اک چھوٹی بچی سی، پنجابی بچی اے۔ اوہ جیہڑا نا اوہنوں میڈم پڑھا رہی اے اونین دے سپیلنگ، تے اوہ پڑھ کے اونین دے سپیلنگ کہندی اے جی، ایہہ کی اے؟ تے اوہ کہندی اے گنڈھا۔ تے سارے بچے وی پچھوں ہسدے نیں، ٹیچر وی ہسدی اے۔ انج ای ساڈے نال بچپن چ ہویا۔ اسیں بچپن دے وچ، ساڈا پنڈ والا بیک گراؤنڈ سی، اسیں کوئی گل انج دی کردے ہاں جیہڑی پنجابی چ ہوندی سی تے پوری کلاس ہسدی سی، تے اوہدی وجہ توں اسیں پنجابی بولنی کلاس چ چھڈ دتی، سوال پچھنے ای چھڈ دتے۔ میرا اک دوست سی نوویں کلاس دے وچ، اوہ وچارا کوئی گل دسن لگا تے اوہنے آکھیا، "سر، انہوں نے نا ٹی وی میں دسا تھا۔" اب ہن اوہنوں بتایا کہنا نہیں آیا، اوہنے آکھیا دسا تھا۔ اوہدی وجہ توں اسیں سارے ہسے آں، کیونکہ اودوں میں وی غلام ساں، کیونکہ سارے لوک جتھے برین واش ہوئے نیں، میں وی ہو رہیا ساں۔ تے اسیں وی ہسے آں، اسیں اوہدا مذاق ای بنا لیا کہ انہوں نے ٹی وی میں دسا تھا۔ اودوں بعد اس وچارے نے اج تک سوال نہیں پچھیا۔ انج ای غلام قوماں دے نال ہوندا اے کہ جدوں اوہناں دے بچے اپنی زبان دے وچ سوال پچھدے نیں، اوہ سوال پچھدے نیں تے اوہ سارے ٹیچر، استاد وی، استانیاں وی تے سارے جیہڑے تہاڈے ہوندے نیں طالب علم، جیہڑے تہاڈے کلاس فیلو ہوندے نیں، اوہ وی تہاڈا مذاق اڈاندے نیں۔ فیر آہستہ آہستہ تسیں سوال پچھنا چھڈ دیندے او۔ تے جدوں تسیں سوال پچھنا چھڈدے او تے تسیں سکھدے کجھ نہیں، کیونکہ سوال ادھا علم اے۔ تے اینی جیہی گل کرنی سی کہ اپنی زبان دے وچ علم حاصل کرو، سوال پچھو، فیر ای تسیں اگے ودھو گے، نہیں تے غلام ای رہو گے۔